الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِنِ امْرَأَةٌ خَافَتْ مِنْ بَعْلِهَا نُشُوزًا أَوْ إِعْرَاضًا فَلَا جُنَاحَ عَلَيْهِمَا أَنْ يُصْلِحَا بَيْنَهُمَا صُلْحًا وَالصُّلْحُ خَيْرٌ وَأُحْضِرَتِ الْأَنْفُسُ الشُّحَّ وَإِنْ تُحْسِنُوا وَتَتَّقُوا فَإِنَّ اللَّهَ كَانَ بِمَا تَعْمَلُونَ خَبِيرًا صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود و سلام پڑھیے یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ جزاکم اللہ خیرہ پڑھیے الصلاۃ یا شفیع المذنبین وعلا آلک وَأَصْحَابِكَ يَا رَحْمَةً لِلْعَالَمِينَ پھر پڑھیں الصلاۃ آلِكَ وَأَصْحَابِكَ يَا خاتم النبیین گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ اسی حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دیاں ازواج مطہرات امہات المؤمنین رضی اللہ تعالی عنہن وسلام اللہ علیہن دیاں عظمتاں اور شاناں فردن فردن ایک جمعۃ المبارک دے خطاب وچ بیان کرن دا حسین سلسلہ شروع کیتا اور حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی پہلی زوجہ مطہرہ ام السادات سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دی خدمت اقدس دے اندر خراج محبت پیش کیتا
اور اج اسی بترتیب سلسلے نو اگے وداؤندیاں ہویاں حضرت سیدہ ام المؤمنین سودہ بنت زمعہ علی بالیہا و سلام اللہ علیہا آپ دی بارگاہ اقدس وچ عقیدتاں اور محبتاں دیاں نظراں اور تحفے اور نذرانے پیش کرن دی سعادت حاصل کرنی ہے۔ امام عبد الرزاق صنعانی علیہ الرحمہ دی المصنف وچ لکھے ہوئے اول امرأۃ تزوجہا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم خدیجہ۔ حضور نبی پاک علیہ السلام نے پہلی بی بی ازواج مطہرات وچوں حضرت خدیجہ بنت خویلد رضی اللہ عنہا علی بالیہا و سلام اللہ علیہا نل نکاح فرمایا، ثم تزوجا سودہ بنت زمعہ، پھر اونا تو بعد حضرت بی بی سودہ بنت زمعہ سلام اللہ علیہا نو اپنی دلہن بنایا۔ کتاباں اچ موجود ہے کہ حضرت بی بی عائشہ اور حضرت بی بی سودہ سلام علیہما دونوں نو تقریباً ایکو عرصے وچ نبی پاک علیہ السلام دی مناقحت وچ آن دا شرف حاصل ہویا۔ بعض نے لکھیا ہے کہ بعد از خدیجہ دوسرے نمبر تے حضور دی بی بی حضرت سودہ بنیاں، بعض نے لکھیا ہے کہ دوسرے نمبر تے نکاح حضرت بی بی عائشہ پاک نال ہویا، اور مطابقت اور تطبیق کردیاں ہویاں اہل علم و فضل لوگاں نے نتیجہ اج کڑھیا ہے کہ حضرت بی بی خدیجہ الکبریٰ تو بعد نبی پاک علیہ السلام نے نکاح تے حضرت عائشہ نال ہی پہلے فرمایا، مگر نکاح دے نال ہی رخصتی حضرت جناب سیدہ سودہ بنت زمعہ دی پہلا ہوئی، چونکہ آپ احباب دے علم بھی چاہیے کہ حضرت بی بی خدیجہ نل حضرت بی بی عائشہ نل حضور دا نکاح تے مکے چ ہویا، مگر رخصتی مدینہ شریف وچ آ کے ہوئی۔ حضرت بی بی سودہ بنت زمعہ آپ دے والد دا نام زمعہ، والدہ دا نام شموس، والد دی طرفوں خاندان قریش وچوں نے، بسم اللہ آباد رہی۔ نویں پشت تے جناب لؤئی تے جا کے آپ دا شجرہ نسب حضرت مصطفیٰ کریم علیہ السلام نل جا ملدا ہے، یعنی انج سمجھ لو کہ حضور دا جڑا نوواں دادا ہے نا، وہی دادا حضرت سودہ بنت زمعہ دا بھی دادا ہے۔ اچھی آواز نال فرما دیو سبحان۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس زوجہ مکرمہ دے نانکے یعنی انہاں دی والدہ شموس نامی دے جڑے میکے دے لوگ نے، انہاں دے باپ دادے نے وہ بنو نجار نال تعلق رکھ دے نے۔ اور تسی قصہ بار بار سنیا ہے نا، مصطفیٰ پاک علیہ السلام جدو مدینہ شریف دی وادی وچ تشریف لے آئے تو ننیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے دفعہ بجا کے حضور دا استقبال کیتا تے پڑھیا طلع البدر علینا۔ یہ بنو نجار دیاں بچیاں سن۔ آپ دے نانکیاں دا تعلق اس خاندان نالے داد کے خاندان قریش وچوں نے، اور حضرت اماں سودہ بنت زمعہ سلام اللہ علیہا آپ دے بے شمار اعزازات وچوں ایک اعزاز اے بھی ہے کہ جدو مصطفیٰ پاک علیہ السلام نے اعلان نبوت فرمایا، وہ لوگ جڑے سب تو پہلے نجات والی ناؤ دے سوار بنے، جنہاں نے سب تو پہلے کلمہ توحید اور رسالت پڑھے،
جنہاں نے سب تو پہلے مصطفیٰ پاک علیہ السلام دے دامن شفاعت وچ پناہ لئی انہاں خوش نصیباں وچ حضرت اما سودا بنت زمعہ دا بھی نام آندا ہے. انہاں دی شان و عظمت اور انہاں دا قصیدہ اللہ دے قرآن نے بیان کیتا. میں قربان تے نثار جاواں 11واں پارہ سورہ توبہ دی آیت نمبر 100 اعلان کر دیئے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان احسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. آواز نو نرم کرو بیٹے ذرا کھول کے نرم کرو. میں سکون نال پیغام محبت لوکاں تک بہم پہنچا سکاں. اللہ فرماندے او خوش نصیب تے بلند بخت بندے جنہاں نے سبقت لئی اور جنہاں نے پہلے پہل دامن مصطفیٰ نال وابستگی اختیار کی تھی. پاویں او ہجرت کرن والیاں وچوں نے پاویں ہجرت کرن والیاں دی نصرت تے امداد کرن والیاں وچوں نے یا پھر انہاں عظیم المرتبت لوگاں دی پیروی جذبہ حسنہ دے نال کرن والیاں وچوں نے. اللہ فرماندا انہاں دا میڈل اسی بھیج رہے ہیں آسماناں تو رضی اللہ عنہم ورضوا عنہ. انہاں دی سند لے لو تے تک لو چیک کر لو آسماناں تو انہاں دا سرٹیفکیٹ آیا اے سارے اللہ نال راضی اللہ انہاں ساریاں دے نال راضی سارے اللہ نال راضی اللہ انہاں ساریاں دے نال راضی. وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ. اللہ فرماندا ہے اللہ نے انہاں خوش نصیباں واسطے او جنتاں تیار کیتیاں نے جنہاں دے ہیٹھ نہراں وگدیاں نے شراب طہور دیاں نہراں صاف شفاف شہد اصل مصفا دیاں نہراں ماء معین دیاں نہراں نہ سکن والیاں نہ مکن والیاں نہ رکن والیاں رہن گے. انہاں خلداں وچوں انہاں بہشتاں وچوں انہاں نو کدے بھی دیس نکالا نہیں دتا جاوے گا. اللہ فرماندا ہے انہاں وچ ہمیشہ رہن گے. ذالک الفوز العظیم. او تک لو لوکو اے بہت بڑی کامیابی ہے جڑا بندہ اللہ دی نظر چ سرخرو ہو گیا. میں صدقے جاواں نتیجہ کڈن لگا او لوگ او جنہاں نے سبقت لے جا کے مصطفیٰ پاک دے دامن کرم وچ سب تو پہلے پناہ لئی انہاں وچ میری تواڈی ماں سودا بھی ہے. جنہاں نے سب تو پہلے وادی ایمان وچ اتر کے حضور دا دامن پکڑ لیا انہاں وچ ایک اما سودا بنت زمعہ بھی ہے. میں صدقے جاواں جنہاں دی نجات دا اعلان بیٹے آباد رہو اللہ نے قرآن وچ کر دیتا. انہاں وچ ایک اما سودا بنت زمعہ بھی ہے. جنہاں نال راضی ہون دا اعلان اللہ نے قرآن وچ کر دیتا. انہاں وچ نبی پاک دی ووٹی حضرت سودا بنت زمعہ بھی نے جنہ واسطے کامیابی دا قبلہ سرٹیفکیٹ اللہ نے سماوی کتاب وچ جاری کر دیتا. انہاں وچ اما سودا بنت زمعہ بھی ہے تے جنہاں نو جنت وچ بھیج کے کدی نہ پھر باہر کڈن دا وعدہ اللہ نے قرآن وچ کر لیا. انہاں وچ نبی پاک دی زوجہ مکرمہ سودا بنت زمعہ بھی ہے. تے میں لکھیے رج نعمتاں کھاں بن گے انعام میں پامن گے. رج نعمتاں کھاں بن گے انعام گے. رج نعمتاں کھاں بن گے قبلہ آباد رہو. رج نعمتاں کھاں
من گے تاجدار ختم نبوت رج نعمت کھاون گے انعام میں پاون گے چپ نہیں رہنا ہوں قادری ملنگا سرکار دے نوکر جد جنت وچ جاون گے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت سرکار دلوں کر جد جنت وچ جاون گے میں صدقے تے قربان جاواں اما سودا بنت زمعہ ہجرت کرن والیاں وچ صلی اللہ علیہ نبی پاک علیہ الصلوۃ والسلام وصلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نے جدوں اپنے غلاماں اُتے کفار دے مظالم ویکھے انہاں دیاں ستم گریاں ملاحظہ کیتیاں میرے نبی نے بحکم خدا بندے ذوالجلال جل جلالہ اپنے غلاماں تے کنیزاں حکم دیتا فرمایا تسی ہجرت کر جاؤ اللہ دے رستے وچ اپنا گھر بار چھوڑ کے مکے والیاں دیاں انہاں دیاں چیرا دستیاں تے مارا تو بچن واسطے حبشے وال رخ کر جاؤ تے میں جاننا وا ان بی ارض الحبشۃ ملکا لا یظلم احد عنده او جیڑا حبشے دا بادشاہ نجاشی جویں ساڈے ملک دے پرائم منسٹر نو وزیر اعظم کہندے نے نا کہ بلا پرائم منسٹر نو سب تو بڑا یعنی وزیر یعنی بادشاہ ہوندا ہے بادشاہ ساڈے ملک دے بادشاہ نو وزیر اعظم سب تو بڑا وزیر کیا جاندا ہے اسی طرح سرزمین حبشہ تے حکومت کرن والا صاحب اقتدار بندہ نجاشی کہلاندا سی جویں روم دا بادشاہ قیصر کہلاندا ہے ایران دا کسرا کہلاندا سی صدقے جاواں اس بادشاہ نیک دل رحم دل بادشاہ اے دا نام سی اسمہا اے اوہی بادشاہ ہے جے دا جنازہ نبیاں دے سردار نے پڑھایا میرے تے تواڈے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نے ادھروں حکم دیتا بادشاہ نجاشی دی اسمہا دی تعریف کی تھی فرمایا او دے ہوندیاں کسے تے ظلم ہو جائے ناممکن ہاں سرکار فطرتاں تو واقف نے اللہ دے حکم نال اللہ دے دیتے ہوئے علم تے معلومات دی بنا تے حضور ایتھے تعریف کر رہے نے مکے وچ بیٹھ کے حبشی بادشاہ دی ادھر او نبی پاک دیاں تعریفاں کر رہے ادھر سرکار او دیاں تعریفاں کر رہے میں کر رہے نے صلی اللہ علیہ وآلہ وسلم قبلہ میں گل کھولا سواد آئے گا میرے تے تواڈے کریم آقا نے جدوں حکم دیتا صحابہ کرام ہجرت کر کے قبلہ مکہ مشرفہ تو حبشہ دی سرزمین وال جان لگ پے سمندری رستیاں تو صدقے جاواں پتر آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے پتر ویکھ جے تو کہیں شاہ صاحب دا گلا خراب ہے آ لے اے میں منہ دے وچ مائک پایا تے تیری آواز چیک کر ہر باری پتر مولوی غلط نہیں ہوندا کدی کدی تسی بھی قصوروار ہوندے ہن سیٹ کر میں ایتھے منہ رکھ کے آواز کڈاں تے آواز پوری کھڑکدار آواز گرجدار آواز ہو کے سامعین نو محظوظ کر سکے بنڈل آف تھینکس مصطفیٰ حبیب خدا دے حکم نو تسلیم کر کے تعمیل کر کے صحابہ کرام سمندری رستے تو حبشہ جان لگ پے اللہ اللہ ادھروں پچھوں کافران ابو جہل ابو لہب اینڈ کمپنی نے بڑے بڑے چودھریاں دے منڈیاں نو گفٹ دے کے بھیجیا جاؤ نجاشی بادشاہ نو جا کے کہو گفٹ لے لے اے بندے ساڈے مجرم نے سانو واپس
واپس کر دے ادھر نجاشی بادشاہ دی سرزمین حبشہ تے جا کے مصطفیٰ دیاں زلفاں دے قیدیاں نے قبلہ رہائش رکھ لئی پناہ گزین ہو گئے ادھروں دربار سجی آئے نجاشی بادشاہ دا ادھروں اے بدبخت بھی پچھوں پہنچ گئے مٹھائیاں دے ڈبے لے کے اس دور دے قیمتی تحائف لے کے جا کے بادشاہ نو کہندے نے ساڈے چاچے دے منڈے اوتھوں نکل کے ایتھے آ گئے نے اسی لین آئے ساڈے مجرم نے نجاشی بڑا سیاںا بندہ سی بادشاہ ہوندے ہی سیانے نے اچھا بڑے خوش ہوئے نے بندے بھی ساڑھے لیڈر دی تعریف ہو گئی تے ظاہری بات ہے ووٹ تاں ہی پاندے ہو نا سیاںا سمجھ دے ہو کبھی نظام چلا لے گا سڑکاں بنا لے گا آٹا سستا کرے گا پیٹرول سستا کرے گا تے نہیں یہ شرمندے جے کیوں ہو گئے ہو میں تے صحیح گل کر رہے ہیں ووٹ بندہ انہوں ہی پاندا ہے نا جنہوں سربراہ بنانا ہوندہ ہے وہ تے اعتماد ہوندہ ہے کہ بھئی یہ نظام صحیح چلائے گا اچھا بادشاہ بڑا سیاںا آدمی سی انہیں آگیا ٹھہر جو وڈیو کالیو وہ تواڈے مجرم نے پہلے تصدیق تے ہو جائے کہ واقعی مجرم نہیں ہے ہمیں تسی سازش دا جال بن کے آئے ہو انہیں بلائے حضور دے غلام حضرت جعفر تیار نے پچھوں ہی کہہ دیتا ابو طالب دے بیٹے نے مولا علی دے پرا نے اونچی آواز سے بولا کرے نا تے پھر تو انہوں پتہ ہے قریش خاندان تے خطابت تے پھر ختم ہے علم ختم ہے نبی پاک علیہ السلام نے خود فرمایا نا جتے قریش زیادہ ہوئے گا وہ تے کسی اور دا حق ہی نہیں بندا کہ وہ نمبردار بنے یا چودھری بنے یا سربراہ بنے حضرت جعفر ابن ابی طالب نے پہلے ہی کہہ دیتا تواڈی نمائندگی میں کراں گا چنانچہ جدوں دربار وچ آئے اے جڑے قریش دے اوتھوں سرداراں دے منڈے آئے سن نا انہاں نے نجاشی بادشاہ نو سجدہ کیتا درباریاں نے سجدہ کیتا سارا دربار سمن بکمن ہو گیا اور جدوں مصطفیٰ محمد کریم دیاں زلفاں دے اسیر چوم دے ہوئے نجاشی دے دربار وچ آئے جیڑا آندا ہے سجدہ کر کے بیندہ ہے انہاں نے سلام کیتا مگر سجدہ نہیں کیتا چوبداراں نے تلواراں کٹ کے آکھیا تواڈی خیر ہوے جوانو عرب دیو شہزادیو اور تسی سجدہ کیوں نہیں کیتا ساڈے بادشاہ نو تے مصطفیٰ دے زلفاں دے قیدی مسکرا کے کہندے نے انا لا نسجد الا للہ ساڑی گردن تن تو جدا ہو سکتی ہے ساڑا سر دھڑ تو جدا ہو سکتا ہے اللہ تو علاوہ کسی دے سامنے سجدے دی نیت نل جھوک نہیں سکتا صدقے جاواں ساڑا عقیدہ ہے جن کل جہان بنایا اس ذات نو سجد کریا کر جن کل جہان بنایا اس ذات کر جن کل جہاں جن کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر جن گلشن سارا سجایا ہے اس ذات نو سجدے کریا کر اللہ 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 جن گلشن سارا سجایا اس دکھان پرے کیتا جلے سکیاں نو ہرے کیتا جلے دکھان پرے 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 دکھانو پرے کیتا کمر صاحب پریشان نہ ہویا کرو وہ جے دکھ نے تے سکھ بھی دے آن گے نا ان مع العسر یسرا اللہ دا پیغام اللہ دا قانون تے اعلان وے او دکھ نہ ہون تے سکھاں دا مزہ بھی تے نہ آوے کدی دکھ تے کدی سکھ دکھانو پرے کیتا جلے
سکیاں نو ہرے کیتا جلنے اجڑے ہویاں نو وسایا اس ذات نو سجد کریا کر جن کل جہاں کریا کر جن گلشن شاہ بندیاں نہ دور تو میں تھوں جا سجدہ کر میرے نیڑے آ بندیاں نہ دور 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 بندیاں نہ دور تو میں تھوں جا سجدہ کر میرے نیڑے آ قرآن جس فرمایا اس ذات نو سجد کریا کر اللہ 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 قرآن جس فرمایا اس ذات میں قربان جاواں حضور دے غلاماں نے صحابہ کرام نے سجدہ نہ کیتا نجاشی بادشاہ نے پوچھیا بھئی تانوں کنے منع کیتا ہے حضرت جعفر تیار نمائندہ بن کے صحابہ دا بولے ان اللہ بعث الینا رسولہ اللہ پاک نے ساڈے وال اپنا ایک رسول مبعوث کیتا ہے اللہ دے اس آخری رسول علیہ السلام نے سانو حکم دیتا ہے ان نسجد الا للہ اللہ نسجد الا للہ اسی کسے نو سجدہ نہ کریے ماں سوائے ذات خدا دے نجاشی دی دلچسپی وچ اضافہ ہویا سیدھا پدرا ہو کے بیٹھ کے تخت اتے اکھاں سکیڑ کے ویکھ کے کہندے اچھا وہ جنہیں دعویٰ کیتے نبوت دا ختم نبوت دا انہیں تو انہوں ہور کی گلاں دسیاں نے جناب جعفر تیار کہن لگے انہوں نے سانو نماز سکھائی زکاة دا قانون دسیا روزہ دسیا انہوں نے سانو غریباں دا پاک کرن دا سلیقہ دسیا انہوں نے سانو سب کچھ سکھایا شریعت دے قانون پیش کیتے اور جدوں گلاں کیتیاں نہ وچوں ایک قریش دے سردار دا بیٹا اٹھ کے کہن لگا جی یہ جھوٹ بولدا ہے او اے تے تواڈے نبی عیسیٰ دے خلاف بڑیاں گلاں کردے نے انہاں دی بختاں والی امی مریم دے خلاف بڑیاں گلاں کردے نے سیدھا بیٹھ کے اکھاں سکیڑ کے گھوری پا کے انہیں ویکھیا اس بندے وال تے ویکھ کے نہ اس عرب دے چودھری دے بیٹے وال ویکھ کے پھر ویکھیا ابو طالب دے چن جعفر تیار وال تے کہندا دازہاں والا او تسی عیسیٰ تے عیسیٰ دی ماں بارے کی عقیدہ رکھ دے جعفر نے گل ہی مکا دتی دربار دی ایک تے راشا تاری ہو گیا محمد دا چاچے دا پتر پرا بولیا فرمایا نقول کما یقول اللہ او اسی تے اوہی کہنے ہیں جو ساڈے رب نے سماوی کتاب خدا قرآن وچ لکھ کے بھیجیا ہے حضرت عیسیٰ پیغمبر کلمۃ اللہ وی نے روح اللہ وی نے انہاں دے شکم وچوں اوے اما مریم دے شکم وچوں پیدا ہوئے جس مریم نو اسی عذرا وی منیا ہے بطول وی منیا میں قربان تینی سار جاواں جدوں حبشے کے بادشاہ نجاشی نے ایک گل سنی زمین تے ایک تنکا دیکھیا تنکا اٹھا کے تیلا اٹھا کے ککھ اٹھا کے حاضرین محفل دے سامنے انج کر کے پکڑ کے ہاتھ دیاں انگلیاں وچ نعرہ مار کے کہن لگا او مینوں عیسیٰ نو بھیجن والے رب دی قسم ہے ایس منڈے نے جو کچھ بھی آکھیا اتنا کبھی اس گل
گل وچ تبدیلی نہیں کیتی جڑی گل اللہ نے عیسیٰ تے مریم دے بارے وچ انجیل دے اندر کہہ کے بھیجی ہے ساڈے عقیدے دے برعکس اتنی گل بھی انہیں ڈیفرنٹ مختلف نہیں کیتی اللہ اللہ نعرہ مار کے کہندا ہے او پادریو تسی بھی سن لو اے سفیران ممالک تسی بھی سن لو دوسرے ملکاں چون والے تسی بھی سن لو اے عرب وچوں مکے دیو گھنڈیو جڑے انہاں نوں لین واسطے آئے ہو تسی بھی سن لو اشہد انہ رسول اللہ میں گواہی دینا جس نبی تے نازل ہون والا قرآن اس منڈے نے پڑھ کے سنایا ہے او اللہ دا سچا رسول ہے میں گواہی دینا وَإِنَّهُ الَّذِي نجد فی الانجیل یوی نبی ہے جدیاں ناتاں اسی انجیل وچ پڑھنے وَإِنَّهُ الَّذِي بَشَّرَ بِهِ عیسیٰ او میں گواہی دینا یوی سونا آخری رسول ہے جدے میلاد دیاں خوشخبریاں عیسیٰ ابن مریم نے دیتیاں جائیں اللہ دی قسم کھا کے کہندے نجاشی اسمہا حبشے دا شاہ اور نعرہ مار کے تخت تے بیٹھ کے کہندے ہے اگر امور سلطنت اگر زنجیر پا نہ بن دے وہ میں مکے وچ سر دے بل چلدا ہویا عقیدت دا سفر کر کے جاندا آنا احمل نالیہ و اودعہ او میں ہاتھے چ لوٹا پھڑ کے محمد دے پیر دی جتیاں پاکاں وی آپ چکدا وضو وی آپ کرانگا صدقے جاواں بادشاہ ہو کے کہندے میں مصطفیٰ دیاں جتیاں پاکاں اٹھاواں میں انہاں نوں وضو کراواں اسی واسطے میں ہر سانس عبادت دے کے صفحے تے لکھی ہے سارے نبیاں نے کیتی ثنا نوری ناری بھی مدحا سرا سارے نبیوں نے کی تھی ثنا نوری نارے ومدحا سراب ہن چپ نہیں رہنا بادشاہ او دے درد گدا ساڈے آقا دی ریس نہیں جیو میرے پترو سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا نہیں بادشاہ او دے درد گدا ساڈے آگا نعرہ مار کی ایک باری کہو جلدی جلدی اگلی تقریر سنو سارے نبیاں دے رتبے بجا ساڈے نہیں او ٹھہرے حبیب خدا نہیں او ٹھہرے حبیب خدا مرحبا ساڈے نہیں بادشاہ او دے درد گدا ریس نہیں حبشے دے بادشاہ اسمہا نے آکھیا نجاشی کہن لگا نیویں نیویں ہو کے نکل جاؤ تحفے بھی اپنے نالے لے جاؤ تواڈے بے حیاواں دے تحفیاں دی مینوں لوڑ نہیں تسی جھوٹے ہو تسی سازشی ہو انہاں بندیاں نوں تے انہاں نوں تے اچھی تبلیغ کیتی گئی ہے اے تے سلجھے ہوئے لوگ نے بے ضرر آدمی نے انہاں نوں نسا دتا اچھا حبشے دی اندر مصطفیٰ پاک دے غلاماں نے رہائش رکھ لئی ایک روایت وے اما سودا بنت زمعہ پہلی باری گئیاں تے دوسری روایت وے تے مشہور اے ہوئی ہے کہ آپ نے ہجرت حبشہ ثانیہ وچ حصہ لیا صدقے جاواں ہن اطلاع آئی کہ مکے دے لوگ کلمہ گو ہو کے حضور دے دامن نال وابستہ ہو گئے کثرت دی اندر میجورٹی مکی لوگاں دی حضور دی غلامی اختیار کر گئی حالات بہتر ہو گئے مکے دے کچھ لوگ واپس آ گئے تھے آگے پتہ لگیا خبر جھوٹی سی
انہوں نے دوبارہ حبشے وال رکھتے سفر بنیا حضور دے حکم دے نال دوسری مرتبہ پھر لوگاں نے تیاری کی تھی کچھ نویں لوگ نال رل گئے صدقے جاواں ہجرت حبشہ ثانیہ اے بندے کتنے سن قبلہ کول ٹوٹل بندے کتنے سن توجہ کری پتر ہن تینوں گوبندپورے تک جاندیا تو جھومدے جانا ہے تے جا کے اپنی امی نوں یہ گل سنانی ہے مومنہ دی ماں سودا بنت زمعہ دیاں عظمتاں تے شاناں شروع ہو گئیاں صدقے جاواں ایک جوڑا آیا انہاں دے وچ رل گیا اس جوڑے دا خاوند دا نام سکران بن عامر تے بیوی دا نام سودا بنت زمعہ یہ دونوں حضور دا صحابی میاں بیوی جوڑا صدقے جاواں 83 بندے مرد تے 18 عورتاں تے پتر جمع کری ذرا جلدی جلدی یس مارٹ تے بڑی نوکری کیتی ہے تو کنے ہو گئے 101 صدقے جاواں ہن او سوچدا علی حسن قادری لے تسی تے اگر تیاری کر کے آئے ہو سانوں تے تسی جلدی جلدی ترکی ب ترکی جواب منگدے ہو چل کوئی گل نہیں پتر ٹائم تھوڑا ہے صدقے تے قربان جاواں 101 بندے 101 پرسنز صدقے تے قربان جاواں اوے 100 حضور دے غلام مرد عورتاں تے 101 مومنہ دی ماں اما سودا بنت زمعہ میں کتاباں جو پورا ہفتہ گلاں کٹ کے تلاش کر کے لے آیا نال تے رلو نہ میرے عبید اللہ بیٹا بیمار ہو گیا چھٹی تے چلا گیا سیٹنگ کر کے اللہ پاک جلدی جلدی شفا یاب فرمائے اما سودا بنت زمعہ نے ہجرت کی تھی اپنے خامد سکران بن عمر دے نال او میں قربان تے نثار جاواں جدوں حبشے وچ پہنچے نا میاں بیوی ایک روایت وچ اے واقعہ حبشے دے اندر ہی پیش آ گیا دوسری روایت حبشے تو جدوں بعد از ہجرت حبشہ مکہ مکرمہ آ کے رہائش پذیر ہو گئے امام زرقانی رحمت اللہ تعالی علیہ دی شرح مواہب میری ذاتی لائبریری وچ موجود ہے 12 جلداں والا العلمیہ بیروت تو تباہ شدہ عربی نسخہ جلد نمبر 4 صفحہ نمبر 378 رامے صاحب اداس ہو گئے ہو اے تانوں کرنی پوے نا تقریر دی تیاری موضوع بھی ساڈے بندے لب کے دیندے نے جڑا پہلے کدی کسی مولوی صاحب نے بیان ہی نہ کیتا ہوئے انا کوئی کتاب اس سے ہوئے سانو پڑھنے پاندے نے ٹیسٹ کردے نے اے بندے بھی ساڑھے مرید بھی چاہتے ہیں او پتہ نہیں کیڑے ویلے بندے نے بابے نے ساڑھے نے چلے جانا السلام علیکم کر دینا ہے پتہ نہیں کیڑے ویلے انہیں قبرہ والوں سفر دا رخت بن لینا ہے یہ کلو چھیتی چھیتی کام لئیے جڑا کام کرن دنیا تے آیا ہے تے پتر اسی بھی منت طوفان نہ کرن دا حلف چکے ہوئے ہیں انشاءاللہ تسی بھی لب کے لے آؤ ہاں عنوان والا کیڑے جڑے عالمہ نے بیان نہیں کیتے انشاءاللہ اسی بھی اپنے آپ نو چیلنج دے مانگے خدا داد صلاحیتاں نو آزما مانگے ہن رونق بنے گی اداسی پرے کرو کدی پتر او ٹھنڈی مٹھی تقریر بھی عمر دین بھائی کدی سن لئی دی ہے صدقے تے قربان جاواں اما سودا بنت زمعہ اپنے کمرے وچ ستیاں ہوئیاں نے انہا رأت فی المنام کأن النبی صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم اقبال یمشی حتی وطیع عنقہا ساڑھی محنت تے پیار آوے تے ملک جی آنکہ دا پامبڑ نالی نے لے جائے صدقے تے قربان جانا او مول پایو حضرت اما سودا بنت زمعہ حبشے چنے مصطفیٰ مکے چنے خواب چ حضور دا دیدار ہویا تے میں لکھے جنہ تے کرم ہووے سرکار محمد دا تاجدار ختم نبوت جنہ تے کرم ہووے سرکار محمد دا ہن تواڈی آواز آوے جنہ تے کرم ہو مددہ جلات کرم ہووے سرکا اللہ تواڈی خیر کرے جنوں تے کرم ہووے سرکار محمد دا جنوں تے کرم ہووے سرکار
محمد دا بلال شاہ پتر رکھی کلیجے تے ہاتھ ساڈے ورگا کلام لکھ کے لے آیا کرنا رج رج کے او کر دے دیدار محمد دا تاجدار ختم نبوت سارے جواب دین گے اچھا وہ منڈا ساؤنڈ چلا رہا ہے انہوں مزہ آوے ساؤنڈ چلان دا تو انہوں مزہ آوے نعرہ لان دا منوں مزہ آوے تقریر کرن دا آج 2 نہیں 3 مرتبہ زندہ باد کہنے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد یادگار نعرہ بناؤ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت رج رج کے اکر دینے دیدار محمد دا تواڈی آواز آوے ہن رج رج کے اکر مددار رج رج کے اکر صلی اللہ علیہ وآلہ وسلم تسی تے ساڈا دین نہیں دے سکتے شاہد قادری ملنگا او تواڈے تے گھر دیاں ساڈا دین نہیں دے سکدیاں جنہاں دے لاڑیاں نو اسی حضور دے نعت خان بنا دیتا صدقے تے قربان جاواں ہمیشہ ہسدے مسکراندے رہو تا دم آخر جلدی نہ لگے چلیے مصطفیٰ پاک علیہ السلام دے صدقے جاواں زوجہ مطہرہ ہجے اپنے پہلے خامن دے نکاح وچ نے ستیاں تے خواب وچ تکیا اللہ دے پیارے حبیب آ گئے تے آپ دی گردن اتے حضور نے اپنا قدم مبارک رکھیا تے ایمان والیاں بندیاں دے خواباں دی حیثیت قرآن و حدیث وچ موجود ہے صحیح بخاری دی حدیث مبارکہ نمبر 6999 سماعت کرے ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الرؤیا الصالحات جزء من 46 جزءا من النبوة او کما قال یا غوث توجہ ہے ساریاں دی حضرت جناب سودا بنت زمعہ نے خواب وچ تکیا کہ میں حضور نبی پاک علیہ السلام دے سامنے لیٹی ہوئی ہیں حضور آئے تے آپ نے گردن تے پیر مبارک رکھیا اے خواب ویکھ کے گھبرا نہ جایا کرو بندہ بعض اوقات خواب اور ویکھدا ہے تعبیر اور ہوندی ہے ہن ویکھو نا خواب کیسا ویکھیا تعبیر کی دتی دین والیاں نے حضور دی حدیث پڑھی ہے ترجمہ سنیو آقا فرماندے نے اچھا خواب نبوت دا 46واں حصہ ہے مطلب جویں نبی دا خواب ہر خواب سچا ہوندا چشمے نبوت دا ویکھیا ہر خواب سچا ہوندا ہے ایدیاں قرآنی مثالاں موجود نے وقت نہیں ورنہ وضاحت وچ جاندا اچھا جی عالم کہندے نے ایدا مطلب اے شارحین کہندے نے کہ ایمان والا بندہ اپنی اکھ نال جڑا خواب ویکھدا ہے نا او دے خواب وچ نبوت دے خواب دا 46واں حصہ فیض ہوندا ہے پتر جے سواد آیا ہے تو کہہ دے سبحان اللہ اما سودا بنت زمعہ اٹھیاں تے آپ دے خامند سکران بن عمر السابقون الاولون وچوں نے علم تعبیر بھی جان دے سن انہاں نو ذکرت ذالک زوجہا انہاں نے اپنے شوہر نال اس خواب دا ذکر کیتا شوہر دیاں اکھاں چ موٹے موٹے اتھرو آ گئے سکران رون لگ پے سودا بنت زمعہ ہاتھ پکڑ کے قریب بیٹھ کے کہنیاں نے سرتاج خیر تے آوے یہ دی تعبیر کی ہے وہ کہنے لگے یہ دی تعبیر وچ ایک بری خبر ہے ایک اچھی خبر ہے بری خبر اے وے ان صدقت رؤیا کی اگر تیرا خواب سچا ہویا لأموتن اس گل دی نشانی ہے کہ میرا وصال ہو جائے گا
میں پردہ کر جاواں گا میں دنیا چھڑ جاواں گا اما سودا بنت زمعہ اشک فشانی کر دیاں ہاتھ چوم کے پوچھ دیاں نے اے میرے سرتاج کی پہ کہندے آخر میں سچ پیا کہنا علم رؤیا دے اعتبار نال آخر پھر دوسری جڑی تسی اچھی خبر دی گل کیتی ہے او کی ہے حضرت سکران متھا چوم کے کہندے نے اچھی تعبیر دے کہ میرے وصال تو بعد تسی نبیاں دے سلطان دی دلہن بنو گیاں تسی نبیاں دے تسی ہن سکران دے نکاح وچو پھر نبیاں دے سلطان محبوب رحمان دے نکاح وچ آؤ گیاں حضرت جناب سودا بنت زمعہ دوسرے دن ستیاں ثم رأت فی المنام لیلۃ اخری دوسری رات پھر خواب تکیا کہ آسمان دا چن ٹوٹ کے میرے حجرے وچ میرے کمرے وچ آ گیا ویڑے وچ آ گیا پریشان ہو کے اپنے خامد سکران بن عمر نو خواب سنایا انہاں نے تشویش نال اکھاں دی اتھرو صاف کر کے گیا اے میری دلہن اے میری رفیقہ حیات بس ویلے آ گئے بچھوڑے دے تیرا ایک خواب دس دے جدائیاں دا ٹائم قریب آ گیا اسی دن حضرت جناب سیدنا سکران بیمار ہو گئے چند دن بستر علالت دے رہے پھر فوت ہو گئے انا للہ و انا الیہ راجعون اللہ اللہ او میرے رب دے ہر کام چ حکمت ہوندی ہے سٹوریاں نہ بنایا کرو آپے او جی فلانا مر گیا کی سی جی اللہ او دی جگہ تے مینوں لے جاندا تینوں کیوں لے جاندا بھائی کملیا او جن نے کہانی لکھی ہے او مصنف جاندا ہے کیڑا کردار کتھے مکنا ہے او دی جگہ تے نواں کریکٹر آغاز ہونا ہے نویں کردار دا افتتاح ہونا ہے اے تے او رائٹر جاندا ہے صدقے جاواں ہن میں تواڈے دل نو پکڑن لگا مٹھی چ لین لگا اللہ اللہ کتنا غم ہوے گا سودا بنت زمعہ دے کلیجے اندر کتاباں دی روایات دے مطابق ایک ہی بیٹا سی تے جوان آدمی سی یہ بھی عبد الرحمن حضور دا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر اے شہید ہویا جنگ جلولہ دے اندر میں قربان جاواں سکران دی ایک کوئی اولاد کتاباں دے مطابق صدقے جاواں تے بیوہ ہو گئیاں تے بوڑھی عورت نے 50 دے راؤنڈ اباؤٹ عمر ہو چکی ہے اللہ اللہ دن بھی روندیاں گزر جاندا ہے رات بھی روندیاں گزر جاندی ہے اور میرے مالک دیاں لکھیاں ہویاں کہانیاں انہاں کہانیاں دی کیا بات فکر سر اٹھائیو بچیو صدقے جاواں ادھر حضرت جناب سودا بیوہ ہویاں ادھر میرے نبی دے ہتھاں چوں بی بی خدیجہ نے ہاتھ چھڑایا تے اللہ نو پیاریاں ہو گئیاں ادھر نبی پاک دے چچا ابو طالب دا بھی وصال ہو گیا حضور روندیاں وقت گزار دینے اس سال دا نامی عام الحزن یعنی دکھ تے غم تے دکھ والا سال کرب والا سال حزن و کرب والا سال آقا جی نے رکھ دیتا روندیاں وقت گزردہ رہن لے پھر تقدیران دی کہانی اگے بدے امام احمد بن حنبل علیہ الرحمہ دی المسند شریف مؤسسۃ الرسالہ بیروت 52 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد 42 صفحہ نمبر 501 السابقون الاولون وچ شامل ایک صحابی حضرت عثمان بن مظعون رضی اللہ عنہ انہاں دی گھر والی سیدہ خولہ بنت حکیم رضی اللہ عنہ اقتحاڑ حضور دے کشان ختم نبوت دی آئیاں حضور دیاں اکھاں چ اتھرو ویکھ کے ادب نال کہندیاں نے یا رسول اللہ زندگی دے سفر وچ کوئی ہم سفر چاہیدا ہے حضور تسی اللہ دے حبیب اما خدیجہ پدھار گئیاں جنت وچ تشریف لے گئیاں حضور نکاح فرما لو میرے نبی نے کملی دے پلو نال ہنجو صاف کیتے فرمایا خولا کید نال شادی کراں عرض کیتا حضور میری نظر وچ ایک باقرہ یعنی کنواری لڑکی ہے ایک سنیہ یعنی جڑی بیوہ یا مطلقہ ہو چکی ہے مصطفیٰ پاک علیہ السلام نے اتھرو پونچھ دیا ہویا پوچھیا کون تے حضرت خولہ بنت حکیم کہندیاں نے کنواری تے تاڑے محبوب صحابی ابو بکر صدیق دی بیٹی عائشہ پاک بل اشارہ تے سنیہ
بیوہ ہون والی زمعہ دی بیٹی سکران بن عمر تواڈے صحابی دی بیوہ حضرت سودا بنت زمعہ حضور دکھاں دی ماری ہے تواڈے نکاح جائے گی سہارا مل جائے گا 50 سال عمر ہو چکی میرے نبی پاک علیہ السلام نے فرمایا دونوں بیبیاں نو اکو واری نکاح دا پیغام دیتا جائے خولا پہنتی پہلے ابو بکر صدیق دے کر گئیاں اللہ اللہ رشتہ طے ہو گیا صدقے جاواں پھر آئیاں جناب حضرت سیدتنا سودا بنت زمعہ دے گھر بابا زمعہ لیتے ہوئے نے بستر تے پرے کر کے حضرت زمعہ دی حضرت سودا نو پرے کر کے خولا کہندیاں نے تقدیروں نے خوش نصیبیاں نے تیرے بوئے تے دستک دے دیتی ہو اللہ دے حبیب نے تیرے ول پیغام نکاح بھیجی ہے حضرت جناب سودا بنت زمعہ کلیجے تے ہاتھ رکھ کے کہندیاں نے ہائے میریاں قسمتاں ہائے میرے مقدر قبلہ آباد رہو تھوڑا پیار میں نے یاد رہے گا میں تے راضیاں مگر میرے بوڑھے بابا کولو پوچھ لو کسے نے حیا سکھنی ہوئے وہ امہات المومنین تو سکھے باپ دا ادب سکھنا ہوئے امہات المومنین تو سکھے آج کل دیاں 15 سالاں دیاں کڑیاں کہہ دیاں سانو باپ دی اجازت دی لوڑ نہیں سانو اماں دی پرورش دی لوڑ نہیں اسی یونیورسٹیاں دے دور دیاں پیداوار کڑیاں ماں اسی ٹک ٹاک دیاں ماریاں ہویاں ماں سنو وہ جنہ دا میلاد منان ہونا دے نکاح وچ 50 سال دی بی بی اللہ دی قسم خوش قسمتی دا عروج تے معراج مگر کہندی ہے میرے بابے نو پہلے پوچھ لیا جائے عارف قادری ناراض نہ ہوئی یار ڈگ پہ اگر دوبارہ پوانا چاہتے ہو تو عارف دی مرضی ہے بھئی صدقے جاواں حضرت سیدتنا سودا دے کہن تے خولا بنت حکیم آئیاں ہن سنیو ذرا پتر زمعہ دا کردار سنیو بابا زمعہ دے کول آ کے کہندیاں نے بابے او سلام ہوے تے تواڈے گھر رشتہ آیا جے تواڈی بیوہ ہو جان والی 50 سال دی بیٹی اے جناب سودا دا رشتہ تے بابا زمعہ اٹھ کے صحیح ہو کے بیٹھ کے کہندے نے رشتہ کیدا ہے بندہ کون ہے تے جناب خولا کہندیاں نے عبداللہ دا چن محمد عبد المطلب دا پوترا محمد اللہ دے آخری نبی مصطفیٰ نے تواڈا بوا کھٹکھٹایا ہے اللہ اللہ اکھاں دے ہنجو صاف کر کے باپ نے کوئی جملہ بولیا کفء کریم وہ جوڑتے عزتاں والا ہے جوڑتے عزت والے کسے دے گھر عبداللہ دا چان رشتہ بھیجے انہوں اور کی چاہیے میری بیٹی تو پوچھ لو باپ نے بیٹی وال پھر کل توڑ دیتی حضرت سودا بنت زمعہ نے اجازت دیتی خولا بنت حکیم نو اللہ اللہ انہوں نے نمائندگی کی تھی رشتہ طے ہو گیا شادی ہو گئی اما سودا بنت زمعہ میرے آقا دی زندگی وچ شامل ہو گئیاں پھر میرے نبی پاک علیہ السلام نے حضرت عائشہ نال نکاح تے بعد وچ کیتا انہاں تو پہلے کئی ازواج مطہرات نو اپنے نکاح وچ لے آندا ہن قبلہ آ گیا موقع ہجرت مدینہ دا آہا مصطفیٰ پاک دے صحابی ہجرت کر کے مدینہ شریف جا رہے ہیں اللہ دے انہاں دا قصیدہ قرآن وچ بیان کیتا 10واں پارہ سورہ انفال دی آیت نمبر 74 اللہ فرماندے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم بیٹے آباد رہو اللہ فرماندے وہ لوگ جنہوں نے ایمان لے آندا ہجرت کی تھی اللہ کے رستے وچ جہاد کیتا یا پھر مہاجراں نو ٹکانا دیتا انہاں دی امداد کی کوئی کالے منہ والا ملوانا تے ذاکر منبر تے بیٹھ کے جتنیاں مرضی چملا مارے پیسیاں دی بوری کٹھی کرنے واسطے اللہ فرماندے جھوٹے جے اسی اعلان کرنے اولئک هم المؤمنون حقا حق والا رب کہندا ہے یہ گل حق ہے سارے ایمان والے
وچے میں اپنی بھی گل کراں او پتر 50,000 روپیہ تقریر دا لے کے تقریر کرن جانا سوکھا محمد دا نعرہ مار کے او لڈو کھانے سوکھے بریانیاں کھانیاں سوکھیاں تیر کھانے اوکھے اپنے بال بچے چھڈ کے حضور دی آواز ہجرت لبیک کہہ کے پیچھے جانا اوکھا تے میں خراج محبت پیش کیتے اللہ فرمائے لہم مغفرۃ و رزق کریم انہاں واسطے بخشش دا بھی وعدہ رزق کریم دا بھی وعدہ ہر سانس عبادت دیکھ صفحے تے میں لکھے مصطفیٰ دے پیارے پیارے سارے یارانو سلام مل کے نعرہ مار کے ساریاں نے کہنے مصطفیٰ دے پیارے پیارے سارے یارانو سلام مصطفیٰ دے پیارے پیارے سارے مصطفیٰ دے پیارے پیارے سارے یارانو سلام رشد دے روشن ستارے بیٹھے آباد رہو سارے یارانو سلام سارے نے نعرہ مار کے کہنے مصطفیٰ دے پیارے پیارے سارے سلام اپنے جانو مال بھی او نانے اپنے لال بھی سوہن دے قدماں تو بارے سارے یارانو سلام مصطفیٰ دے پیارے پیارے صاحب تہاڈی آواز تہانوں تے پھر بعد جے تہاڈیاں بیٹیاں نے سننا نہیں ہوندا میں میک چ دس دینا کہ تہاڈے ابو نہیں پڑھ رہے مصطفیٰ دے پیارے سا پڑھ لے انہوں دے قصیدے وچ کلام پاک دے پڑھ لے انہوں دے قصیدے وچ کلام پاک دے کہہ رہے نے 30 پارے سلام مصطفیٰ دے پیارانو سلام مصطفیٰ دے پیارے پیارے سارے سلام صدقی جامع نبی پاک علیہ السلام دے صحابہ ہجرت کر کے مدینہ شریف آ گئے کچھ دن لگے میرے آقا کریم علیہ السلام نے جناب زید بن حارثہ اپنے ذاتی غلام ابو رافع نو بھیجیا صدقی جامع سیدہ ام کلثوم سیدہ فاطمہ الزہرا اور سیدہ سودا بنت زمعہ سمیت خواتین اہل بیت نو نال لے کے چنانچہ وہ نال لے کے آئے جدو اما سودا بنت زمعہ مدینہ شریف پہنچیاں نا مسجد نبوی شریف دے نال حضور ازواج مطہرات دے حجرے تعمیر کر رہے سن حجرے تعمیر کر رہے سن اللہ اللہ ایتھے آ کے رہائش رکھ لئی گئی نبی پاک علیہ السلام نے حضرت اما عائشہ نو بھی اپنے نکاح وچ لے آندا دیگر ازواج مطہرات ہن حضرت سودا بنت زمعہ چونکہ بوڑھیاں ہو چکیاں سن بزرگ اور ضعیفہ ہو چکیاں سن 50 سال دی عمر وچ نکاح ہویا سی سرکار دے نال اچھا انہاں نوں نا خطرہ لاحق ہویا اندیشے نے دل وچ سر اٹھایا کدھر حضور مینوں طلاق نہ دے دین آہا ساڈی مائی صاحبہ دے دل چ خیال آیا ادھروں آسمانہ والوں پھر کلام رب ذل جلال آیا جنہوں سمجھ آ گئی ہے کہن گے سبحان
ساڈی اما جی دے دل 'چ خیال آیا بسم اللہ بھائی پتر ساڈا مسکرا پیا صدقے جاواں ادھروں اللہ پاک نے قیامت تک دیاں بیویاں واسطے شوہراں تے بیویاں واسطے ایک سنہرا اصول بنا کے قرآن دی آیت دی شکل وچ اتاریا سنیو ذرا جامع الترمذی دی حدیث مبارکہ نمبر 3040 پڑھن لگا ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال خشیت سودۃ سلام اللہ علیہا ان یطلقها النبی صلی اللہ علیہ وسلم فقالت لا تطلقنی وامسکنی واجعل یومی لعائشہ سلام اللہ تعالی علیہا ففعل فنزلت فلا جناح علیہما ان یصلح بینہما صلحا والصلح خیر او کما قال حضرت عبداللہ ابن عباس کا قول پڑھ رہا قبلہ کہندے نے اماں جی سودا بنت زمعہ دے دل وچ خوف آیا کہ کدھر مینوں حضور طلاق نہ دے دین بارگاہ ختم نبوت وچ حاضر ہوئیاں تے دو ٹوک کی گل کر دیتی کہندیاں نے یا رسول اللہ علیہ الصلوۃ والسلام تواڈے اقبال وچ اللہ بلندی دا نزول فرمائے لا تطلقنی وامسکنی لاجبالو مینوں طلاق نہ دے دیو مینوں اپنے تو جدا نہ کریو الاصابہ فی تمجیز الصحابہ امام اسقلانی نے بڑا بمب جملہ لے آندا اما سودا بنت زمعہ کہندیاں نے آقا جی مینوں اللہ نے دنیا دے جذبیاں تو پاک کر دیتا ہے ولیکنی احب ان یبعثنی اللہ جل جلالہ یوم القیامت زوجا لک مگر میرے دل دی یہ خواہش ہے کل قیامت کے دن اللہ دے حضور جدو ساری دنیا دے لوگ اکٹھے ہون نا جتھے تہاڈی ووٹی خدیجہ کھلوتی ہووے عائشہ کھلوتی ہووے حفصہ کھلوتی ہووے ام حبیبہ کھلوتی ہووے جویریہ کھلوتی ہووے اور جتھے سلمہ تے زینب کھلوتیاں ہون تہاڈیاں دلہناں وچ زمعہ دی تھی میں سودا وی کھلوتی اور ٹھنڈے مزاج والی اونچی بولیا کرو صدقے جاما کتنا بڑا جذبہ ہے کہندیاں نے حضور مینوں دنیا دے جذبیاں تو اللہ نے پاک کر دیتا مگر میری خواہش ہے میں قیامت دے دن تہاڈی ووٹی دی حیثیت اللہ دے دربار وچ کھلوتی ہوا تے میرا ایک شعر میں لکھیے مجھ کو شہرت کی تمنا نہ ہے کوئی جانا مجھ کو شہرت کی تمنا ہے نہ کوئی جانا قبلہ آباد رہو اے شعر میں تو نہیں سنانا چاہ رہا سی مجھ کو شہرت کی تمنا ہے نہ کوئی جانا بس یہ خواہش ہے تیرے نام سے جانا جاؤں بس یہ خواہش ہے تیرے نام سے جانا جاؤں بس یہ خواہش ہے تیرے نام سے جانا جاؤں اماں جی سودا بنت زمعہ نے ایک سلیوشن پیش کی تو حضور مینوں طلاق دے کے اپنے تو جدا نہ کریو میں تہاڈا فراق برداشت نہیں کراں گے حضور میں چونکہ ضعیفہ ہو چکی ہاں معاملات نو سمجھنی ہاں آقا جی فجعل یومی لعائشہ تسی اپنی محبوب زوجہ بنت ابی بکر عائشہ صدیقہ
تانوں میرا جڑا حق ہے نا او سونپ دیو میں انہاں نوں ودیت کرنی یعنی حضور ایک دن ایک بیوی دے گھر دوسرے دن دوسری بیوی دے گھر تیسرے دن تیسری دے گھر رہندے سن انہوں نے کہا میری باری جڑی تسی رات میرے کول گزارنی ہوندی ہے عائشہ صدیقہ سلام علیہا دے حجرے وچ چلے جایا کرو میرے نبی نے منظور کر لیا رب نے فرمایا جبریل اللہ جلیل حکم آوے فرمایا ساڈا قرآن لے کے دربار رسالت چ پہنچ جا دربار ختم نبوت اور رسالت چ پہنچ جا اللہ دا قرآن لے کے جبریل آ گیا پنجواں پارہ سورۃ النساء دی آیا نمبر 128 وَإِنِ امْرَأَةٌ خَافَتْ مِنْ بَعْلِهَا نُشُوزًا أَوْ إِعْرَاضًا فَلَا جُنَاحَ عَلَيْهِمَا أَنْ يُصْلِحَا بَيْنَهُمَا صُلْحًا وَالصُّلْحُ خَيْرٌ وَأُحْضِرَتِ الْأَنْفُسُ الشُّحَّ وَإِنْ تُحْسِنُوا وَتَتَّقُوا فَإِنَّ اللَّهَ كَانَ بِمَا تَعْمَلُونَ خَبِيرًا اللہ فرماتا ہے طبیعتاں بخل دی طرف مائل ہو جانا کوئی اچنبھا گل نہیں آخر اسی انساناں دی فطرت بنائی ہے لیکن اگر بیوی نو یہ خوف ہوئے کہ میرا خامند مینوں طلاق دے دے گا یا زیادتی دا خوف ہوئے نشوزن او اعراضن یا او دی پھر توتا چشمی یا او دے اعراض او دے منہ پھیر جویں میاں صاحب موڈ بنا لیندے نے اگر خطرہ ہوئے کہ میرے تو موڈ بنا لے گا میرے تو ناراض ہو جائے گا روح گردانی کرے گا منہ پھیر لے گا مینوں غیر اہم سمجھے گا تو پھر اللہ فرماتا ہے فلا جناح علیہما ان یصلحا بینہما صلحا کوئی گناہ نہیں دوواں تے مل کے معاہدہ کر سکتے نے کمپرومائز ہو سکتا ہے کسے گل تے سلو کر لین والصلح خیر ڈانگا سوٹے چلان نالوں لڑائیاں جھگڑیاں نالوں سلو تے بہتر ہی ہے نا اللہ فرماتا ہے طبیعت مائل ہو جاندی ہے بخل ول لیکن وَإِن تُحْسِنُوا وَتَتَّقُوا اگر تسی نیکی دا جذبہ لے کے حسن سلوک کرو گے اللہ کولوں ڈرو گے تے اللہ خبراں رکھن والا ہے جڑے کم تسی کردے ہو نہ کماں دیاں قبلہ تقریر دا آخری مرحلہ آ گیا حضرت جناب اما سودا بنت زمعہ دے خیال دی وجہ تو اللہ دا قرآن آیا اور امت دیاں بیبیاں واسطے تسہیل کر دیتی گئی سہل کر دیتا گیا معاملہ میاں بیوی دا معاملہ اللہ نے قرآن دی آیت بڑھا کے دھرتی تے اتاریا بلکہ ہو رگے چلو حافظ ابن سعد دی الطبقات الکبرى دار الکتب العلمیہ بیروت تو پبلش ہوئی عربی زبان دی 9 جلداں دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے صدقے جاواں جلد نمبر 8 پیج نمبر 45 حج کرن گئیاں اما سودا بنت زمعہ اللہ دے حبیب دے نال جڑے اج دیاں تیاریاں کر رہے نے او تانوں سنا رہے ہیں گل تے انہاں رحم دل مرداں نوں سنا رہے ہیں جڑے کلے ہی حج دیاں موجاں نہیں گھر آندے اگو اپنی نیک کمائی جو اپنی بیوی تے بھی خرچ کردے نے اے کئی سمجھدے نے پتہ نہیں حج ساڈے تے ہی فرض ہے اسی کلے ہی موجاں کریے کلے ہی کعبہ کلے ہی ویکھ کے آئیے جدھر منہ کر کے نماز پڑھنے ہیں تے جن ساری عمر روٹیاں پکائیاں تیریاں جوتیاں پالش کیتیاں تیرے کپڑے دھوتے اودا بھی تے حق ہے نا کمان واسطے تو باہر نکلن نہ دیتا گھر چ رہی بیچاری مائی تے بابیو ہن تہاڈا فرض ہے کوئی زمین دا ایک ٹکڑا ویچ کے حج کرن جا رہے ہو تے قلعہ ایک اور ویچ دیو مائی صاحباں نوں وی نال لے جاؤ سرکار دی سنت تے ادا کرو نا حضور اپنی بیویاں نال حج کرن واسطے گئے اچھا مقام مزدلفہ تے صبح فجر دی نماز پڑھ کے 10 ذوالحج نوں او قانون حج ہے نا او نکلی دے مناول میں تو راتی مائی صاحبہ حضرت اما سودا دا قد لمبا سی دیگر عورتاں وچ کھلوتیاں ذرا نمایاں نظر آوندیاں سن اور وجود تھوڑا پارا سی قوی الجثہ سن عرض کیتا حضور میں ہن ضعیفہ بھی ہو چکی ہیں میرے کول نہ بہتا ٹریا نہیں جاندا جے تسی اجازت دیو تو میں راتی نہ منال نوں نکل جاواں اچھا یہ بور ہونے والی ایڈی کیڑی گل ہے یار ایتھوں ہی چھڈ کے پھر دائی حلیمہ سعدیہ دی ڈاچی دی ٹور پھر شروع کر دئیے آ بھابیاں نوں جواب پھر آپے دینے جے
ਇੰਜੀਨੀਅਰ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਨੂੰ ਜਵਾਬ ਆਪੇ ਹੀ ਦੇਣੇ ਜੇ ਕੋਈ ਇਲਮ ਦੀ ਗੱਲ ਸੁਣਿਆ ਕਰੋ, ਕੋਈ ਨਾਲ ਰਲ ਜਾਇਆ ਕਰੋ। ਮੈਂ ਕਿੱਡੀ ਸੋਹਣੀ ਗੱਲ ਤਿਆਰ ਕਰਕੇ ਲਿਆਇਆ ਮਲਕ ਜੀ, ਇਹ ਕੱਲਾ ਮੁਸਕਰਾਈ ਜਾਂਦੇ ਹੋ, ਕੋਈ ਜ਼ੁਬਾਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਕੋਈ ਸਾਡੇ ਨਾਲ ਵੀ ਰਲਿਆ ਕਰੋ। ਮੈਂ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਪੜਾਂ ਗੱਲ। ਉਹ ਅੰਮਾ ਜੀ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਜ਼ਈਫਾ ਵੀ ਹੋ ਚੁੱਕੀ ਹਾਂ, ਮੇਰਾ ਵਜ਼ਨ ਵੀ ਜ਼ਿਆਦਾ, ਟੁਰਿਆ ਫਿਰਿਆ ਘਟ ਜਾਂਦਾ। ਜੇ ਤੁਸੀਂ ਕਹੋ ਤੇ ਕਾਨੂੰਨ ਤੇ ਤੁਹਾਡਾ ਇਹ ਲਿਆਂਦਾ ਹੋਇਆ ਕਿ ਫਜਰ ਪੜ੍ਹ ਕੇ ਮਿਨਾਵਲ ਜਾਣਾ, ਤੇ ਜੇ ਮੈਂ ਰਾਤੀ ਚਲੇ ਜਾਵਾਂ, ਮੁਸਤਫਾ ਪਾਕ ਨੇ फरमाया ਤੁਹਾਨੂੰ इजाजत है। हाय मेरी मां सौदा बिनत ज़मआ दे कहण ते किबला इजाजत मिलन ते सदके जावां। हजरत अम्मा आयशा कहंदियां ने हुजूर ने इजाजत दिती, उम्मत दीयां बीबियां दा भला हो गया, ज़ईफां दा बीमार बाबियां दा भला हो गया। सर उठायो जरा, उन्हां वास्ते कानून बन गया कि अगर कोई बंदा सवेरे रास्ते विच सफर ना कर सके ते राती निकल सकदा है। अल्लाह अल्लाह अम्मा सैयदा सौदा बिनते ज़मआ। ਇਹ ਜਿਹੜੇ ਗੁਜਰਾਂ ਦੇ ਮੁੰਡੇ ਚੌਧਰੀ ਬੈਠੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਬਾਹਰ ਵੀ ਚੌਧਰੀ ਹੁੰਦੇ ਨੇ, ਘਰ ਵੀ ਚੌਧਰੀ, ਤੁਹਾਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ। ਇਹ ਜਿਹੜੇ ਮੁੱਛਾਂ ਤਾਂ ਨੂੰ ਵਾਹੁੰਦੇ ਹੋ ਪੁੱਤਰ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗਾ। ਬਾਹਰ ਤੇ ਤੁਸੀਂ ਚੌਧਰੀ ਹੁੰਦੇ ਹੋ, ਅੱਛੀ ਬਾਤ ਹੈ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਚੁਦਰਾਹਟ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਮਗਰ ਜਦੋਂ ਘਰ ਚਲੇ ਜਾਂਦੇ ਹੋ ਨਾ, ਫਿਰ ਚੌਧਰੀ ਨਾ ਰਿਹਾ ਕਰੋ ਯਾਰ। ਫਿਰ ਨਰਮ ਦਿਲ ਸ਼ੋਹਰ, ਨਰਮ ਦਿਲ ਬਾਪ ਬਣ ਕੇ, ਰਹਿਮ ਦਿਲ ਅੱਬੂ ਬਣ ਕੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਇਆ ਕਰੋ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਰਵੱਈਆ ਦੱਸਾਂ ਹੁਜ਼ੂਰ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦਾ, ਹੁਜ਼ੂਰ ਨਾਲ ਕਿਤਨੀ ਫਰੈਂਕ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦੀਆਂ ਸਨ। ਮਗਰ ਇਸ ਫਰੈਂਕ ਦਾ ਮਤਲਬ ਯਾਵਾ ਗੋਈ ਨਹੀਂ, ਫਜ਼ੂਲ ਗੁਸਤਰੀ ਨਹੀਂ, ਇਧਰ ਉਧਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ, ਟਿਕਟੋਕ ਤੋਂ ਸੁਣੇ ਹੋਏ ਲਤੀਫੇ ਨਹੀਂ, ਨਊਜ਼ੁ ਬਿल्ला। ਇਸ ਮਜ਼ਾਹ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੈ ਉਹ ਅੱਛੀ ਤੇ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰਨੀ ਜਿਹਦੇ ਨਾਲ ਦੂਸਰੇ ਦਾ ਤਬਸਮ ਗਹਿਰਾ ਹੋ ਜਾਏ। ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਹਜ਼ਰਤ ਸੌਦਾ ਬਿਨਤ ज़मआ, ਇਹਨਾਂ ਦੀ ਤਬੀਅਤ 'ਚ ਮਿਜ਼ਾਜ ਸੀ। ਇਹ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ ਸਰਕਾਰ, ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਨਾ, ਬੜਾ ਹੀ ਲੰਮਾ ਤੁਸੀਂ ਅੱਜ ਕਿਰਾਤ ਕੀਤੀ ਤੇ ਬੜਾ ਹੀ ਲੰਮਾ ਰਕੂ, ਤੇ ਮੈਨੂੰ ਤੇ ਅੱਜ ਲੱਗਾ ਜਿਵੇਂ ਮੇਰੀ ਨਕਸੀਰ ਫੁੱਟ ਜਾਣੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਗੱਲ ਇੰਜ ਕੀਤੀ ਕਿ ਸਰਕਾਰ ਇਤਨਾ ਮੁਸਕਰਾਏ ਕਿ ਆਪ ਦੇ ਦੰਦਾਨ ਮੁਬਾਰਕ ਝਲਕ ਪਏ। ਸਾਡੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਹਾਸਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੱਗਦਾ ਕਿ ਵੀ ਹਾਸੇ ਦੀ ਗੱਲ ਉਹ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਜਾਂ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਕੀਤੀ ਜਾਏ ਜਾਂ ਕਿਸੇ ਪਹਿਰਾ ਦੇਣ ਵਾਲੇ ਪਠਾਨ ਸਾਹਿਬ ਦਾ ਲਤੀਫਾ ਹੋਵੇ। ਇਹ ਜਿੰਨੇ ਖਾਨਾ ਤੇ ਪਠਾਣਾ ਤੇ ਲਤੀਫੇ ਬਣਾਉਂਦੇ ਹੋ ਸਾਰੇ ਹੀ ਝੂਠੇ ਨੇ। ਤੁਹਾਡੇ ਨਾਲੋਂ ਪਠਾਨ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਕਰੋੜਾਂ ਦਰਜਾ ਚੰਗਾ ਹੈ। ਭੁੱਖਾ ਮਰ ਜਾਂਦਾ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਜੁੱਤੀਆਂ ਪਾਲਿਸ਼ ਕਰਕੇ ਰੋਟੀ ਕਮਾਉਂਦਾ ਹੈ ਬੱਚਿਆਂ ਦੀ, ਛੱਲੀਆਂ ਭੁੰਨ ਕੇ। ਇਹ ਤੁਸੀਂ ਮਾੜਾ ਜਿਹਾ ਗੁਰਦੇ 'ਚ ਪੱਥਰੀ ਹੋਵੇ ਤੇ ਇੱਡਾ ਲੰਮਾ ਪਰਚਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਤੇ ਚੱਲ ਮੇਰੀ खलो के जाके यस मार्ट के सामने जी अल्लाह के नाम ते दे बाबा, जो दे उसका भी भला, जो ना दे उसका भी भला। तेरे नालों पठान करोड़ा दर्जा चंगा। अल्लाह की कसम 12-12 बच्चे होंगे ने पठान दे, छलियां भुन के एक एक बच्चे की परवरिश करदा है। जिन्होंने गल पसंद आई है कहणगे सुबहान अल्लाह। मैं कुर्बान जावा, तकरीर मुक्कन लगी है। अल्लाह अल्लाह भाई बाबा साहब रुपया लेट हो गया, लगता है ग्रीन बस मिली नहीं है। अल्लाह इज्जतां विच इजाफा फरमाए पुत्र, माशा अल्लाह मरहबा भाई फैसलाबाद मलखां वाले तो तशरीफ ले आया साडा बेटा। अल्लाह अल्लाह जल्दी जल्दी तकरीर नूं आखिरी मरहले विच ले आइए। मुस्तफा पाक अलैहि सलातो व सलाम दे घर दा माहौल, ओए इत्थे मिसवाक टंग के कहण वालियो हुजूर की सुन्नत है, मीठा हलवा बना के कहण वालियो हुजूर की सुन्नत है। सारियां सुन्नतां तुहानूं चंगियां लगदियां ने। अली दा पोतरा मिंबर ते बैठ के हुजूर दी सुन्नत दसन लगा है। घर विच शफीक बाप, शफीक शोहर दी हसीयत नाल रहना मुस्तफा दी सुन्नत है। घर जाओ ते मुछां तां नूं ना वाह के जाए को थल्ले नूं करके आजिज़ इंसान बन के अच्छा शोहर बन के। मुस्नद अबी याला विच लिखिया अम्मा आयशा खजीरा बना के ले आईयां। खजीरे दा तर्जमा हुण की करां, ए जदीद दौर दा पिज़्ज़ा ही कह लो, तुसीं पिज़्ज़ा ही कह लो। आटे विच गोश्त के टुकड़े उबाल के पाए होंदे सन। अम्मा आयशा ने अपने हाथ नाल खाना बनाया। ओ मैं उन्हां हत्थां तो सदके जावां जेड़े हथ मुहम्मद दी रोटी पकाते रहे सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुजूर दे कोल आईयां, हुजूर अम्मा सौदा बिनत ज़मआ दे घर विच सन। अम्मा आयशा ने हुजूर नूं पेश कीता, सरकार खाण लग पए। अम्मा सौदा बिनत ज़मआ नूं जदों बर्तन च पा के खजीरा पेश कीता, मां जी खाओ, ते अम्मा आयशा इतनी अकीदत रखदियां सन, हदीस दीयां किताबां विच मौजूद है। अम्मा आयशा कहंदियां हुंदियां सन, काश मैं सौदा बिनत ज़मआ दे वजूद विच हुंदे।
دے کئی مطلب لے جا سکتے ہیں. ایک مطلب کاش انہاں دے جسم چ میری روح ہوندی. دوسرا مطلب کاش انہاں دے جسم وچوں میں جنم لیا ہوندا. اے ماں ہوندیاں میں بیٹی ہوندی. اما سودا بنت زمعہ نو برتن چ پا کے خزیرہ انج کر کے اما جی تسی بھی کھاؤ نا. تے حضرت اما سودا کہندیاں نے میں نہیں کھانا. او کدی بندے دا دل نہیں کر رہا ہوندا. او کہندیاں نے تانوں پھر اج کھانا پینا ہے. سودا اٹھیاں تے اگے دوڑیاں, پیچھے حضرت عائشہ دوڑیاں, ویڑے چینج کر کے دوڑیاں, اگے اگے سودا بنت زمعہ, پیچھے پیچھے ابو بکر دی پاک بیٹی عائشہ صدیقہ. او جوان سن, او بوڑھیاں سن, انہوں نے پھڑ لیا, پھڑ کے تے چہرے اتے انج کر کے ملنا شروع کر دیتا. صدقے جاواں او بڑے بڑے فتوے لان والے گھر جا کے نرم انسان بنیا کر. مولوی ہوو گے تے اپنی جگہ تے ہوو گے, اپنی بیوی واسطے تے شوہر ہی ہو نا. ایم این اے ہوو گے تے اپنی جگہ تے, اوے اپنی سہاگن دا تے سہاگی ہو نا. مصطفیٰ پاک ویکھ رہے نے, مسکرا رہے نے. اما عائشہ نے حضرت سودا دے منہ تے مل دتا. سودا پریشان ہو کے سرکار دے کول آ کے بیٹھیاں. سرکار نے پایا برتن وچ خزیرہ تے سودا نو دے کے کہندے نے آ لے تم ہی عائشہ دے چہرے تے. جنہاں نو گل پسند آئی ہے کہن گے سبحان اللہ. میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام دے ایک گھر والیاں دا انداز مزاح سنیا جے. اما سیدہ سودا بنت زمعہ نے ساری زندگی حضور دی اتباع وچ گزاری. حضرت عمر بن خطاب دے دور وچ ایک روایت دے مطابق آپ دا وصال ہویا. ایک روایت دے مطابق 54 ہجری شوال دے مہینے وچ ہویا. حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ و ارضاہ عنہ آپ انتہائی شفقت اور محبت نال پیش آوندے سن حضور تے اہل بیت نال. صدقے جاواں حضرت جناب عمر فاروق نے بھیجیا بورا بھر کے درہماں دا. اچھا جی ساڈے بیٹے نے فرمائش کی ہے پتر اج نواں کلام نہ سنا دئیے. یہ تے دو تین جمعیاں تے سن لیا یار بندیاں نے. جڑے بندے پھر دوروں آتے ہیں سفر کر کے تے انہوں نے ذرا نویں چیز سنا دینی چاہیے. ٹائم تے میرا اوور ہو گیا, نواں کلام سنا دینے. شاہد قادری دی فرمائش تے نواں کلام بھائی. ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی ہاں. اچھا انہوں دے ایصال ثواب واسطے کر دئیے گل. بسم اللہ. اے پتر پھڑا بھائی. اے بابا جی صابر کہندے نے ساڈے شہر دے ایک عالم سن بیریاں والا دے. بسم اللہ. حضرت قبلہ علامہ مولانا صوفی غلام محمد سلطانی رحمت اللہ علیہ. اے بلوچ پمپ تے عبدالحق پمپ تے انہوں دا ڈیرا مسجد دے وچ ہی جلوہ فرما ہوندے سن. کافی ضعیف ہو کے دنیا تو گئے تے اے صابر صاحب کہندے نے کہ انہوں نے ایصال ثواب کر دیو. ویسے میں اپنی نویں کتاب خطیب کربلا دے 10 ابواب انہوں نے بطور ثواب ایصال کر دیتے نے. تسی جاندے ہو کسی دے گھر تے 2 پیٹیاں سیباں دیاں لے جاندے ہو. ساڈا تے پھر مقابلہ نہیں نہ کر سکدے. ایڈا مولویاں نال تانوں مقابلے دا چاہے تے آؤ پھر لکھو کتاب تے 10 پارے کرو. ہاں والا کسی نے ایصال ثواب 10 ابواب اسی کیتے جے. میں قربان جاواں پتر اللہ عزتاں وچ اضافہ فرمائے. تقریر نو مکمل لگا محمد ذیشان قادری بچہ ساڈا مرید گوجرا تو اللہ پاک نے بیٹی عطا کیتی. اللہ تیرانی دے بخت بلند فرمائے. ساڈا پیارا بیٹا جڑاں والا 4 چک تو محمد وسیم قادری اللہ نے بیٹا عطا کیتا. اللہ سونا برکتاں والا بنائے. اور اے دے نال نال سیالکوٹ تو علامہ اشفاق قادری دی بیوی اے ساڈی مریدنی ہے. اس بیٹی دا آپریشن ہویا اللہ شفاواں عطا فرمائے. مومنہ دیاں ماواں دا صدقہ. اچھا بورا بھر کے حضرت امیر عمر بن خطاب نے بھیجیا اما سودا بنت زمعہ نو. آپ نے کیا ہے بورے چ کیے او لیان والے نوکر نے دسے اما جی وچ درہم نے. اما جی کہندیاں نے کیسا زمانہ آ گیا. پہلے لوگ بوریاں چ کھجوراں پاندے سن, اج کل درہم پاندے نے.
जिन्होंने चाह चढ़ गया है वो कहेंगे सुभान अल्लाह। अम्मा जी ने बोरा बाहर रखिया, अल्लाह दे रस्ते ते सारी दौलत खर्च कर दी, सदके ते कुर्बान जावा। ए मेरे नबी दियां इज्जत वालियां बीवियां दा किरदार, इन्हां दी सीरत सदके ते निसार जावा। जिन्नों वेख लो ओहो ही वरा उल वरा। ते मैं लिख के लेके आया रब शान वधाइए उम्मत दियां मावां दे। सारियां ने कहने रब शान वधाइए उम्मत दियां मावां दे। रब शान वधाइए दी, रब शान वधाइए उम्मत दियां मावां दी। बेटे आबाद रहो, रब शान वधाइए उम्मत दियां मावां दी। चुप नहीं रहना हुण, किस्मत चमकाए उम्मत दियां मावां दी। बोलो ना किस्मत चमकाए। शाहिद कादरी अल्लाह रिज़्क़े हलाल विच नुज़ूले बरकत फरमाए। ओ बार ओ सूफी साहब दिया पुत्रा, मौलाना साहब दिया पुत्रा, और पुत्र नारा मार के कहना आपा बाप बेटा दोवें रल के कमांगे। रब शान वधाए उम्मत दियां मावां दे, किस्मत चमकाए मावां दे। कुरआन दे विच रब ने अजमत भी तहारत वे। कुरआन दे विच रब ने अजमत ते तहारत भी नाजिल फरमाए उम्मत दियां मावां दी। बोलो ना किस्मत चमकाए मावां दे। रब शान वधाए उम्मत दियां आबाद रहो उम्मत दियां मावां दे। लस्तुन्ना कलामुल्लाह विच किए सुनो लोको। किबला आबाद रहो, तुहाडा अंदाज़े मोहब्बत मैनू याद रहेगा। ए लस्तुन्ना कुरानी आयत का जुमला है। अल्लाह फरमांदा या निसा अन्नबी लस्तुन्ना का अहदिम मिनन निसाई। ए मुस्तफा मेरे हबीब दे निकाह विच आउण वालियो, और तुसी कायनात दी एक औरत देवी बराबर नहीं। की मतलब? यानी उन्हां जैसियां नहीं। एदा मतलब सलीस है वे और कायनात की कोई भी औरत बीवी होने की हैसियत तुहाडी रीस ते नहीं ना कर सकती। किसे दा सरताज चौधरी, किसे दा खामद नंबरदार, किसे दा शोहर जागीरदार, और तुहाडे सिर दा ताज 1,24,000 नबियां रसूलां दा सरदार। लस्तुन्ना कलामुल्लाह विच किए सुनो लोको। लस्तुन्ना कलामुल्लाह विच किए सुनो लोको। तुसी दाद दियो ना दियो, गुंबद खजरा वाले दाद देंगे। इज्जत अफजाई है उम्मत दियां मावां दे। रब शान वधाई दे, किस्मत चमकाई दी। बोलो न किस्मत चमकाई उम्मत
کائنات دے مالک نے کردار دی پاکی دی کسے تے الزام لگے بی بی تے پرا کہندے میری بہن سچی خامند کہندے میری بیوی سچی باپ کہندے او کتے او پونکے او نہ میری بیٹی سچی مگر محمد پاک دیاں بیبیاں دی گواہی کتھوں آئی کائنات دے مالک نے کردار دی پاکی دی کائنات دے مالک نے کردار دی پاکی دی سورہ نور جا کے تلاوت کر کے دیکھیں میرا شعر تینوں ایک دم سچا لگے گا کائنات دے مالک نے کردار دی پاکی دی دتی آپ صفائی ہے امت دیاں ماواں دے قسمت چمکا ماواں دی رب شان ودھائی ہے امت شاہد قادری کہندے دوبارہ پڑھو صدقے جاواں کائنات دے مالک نے قبلہ آباد رہو کائنات دے مالک نے کردار دی پاکی دی کائنات دے مالک نے کردار دی پاکی دی دتی آپ صفائی ہے امت دیاں ماواں دی بولو نہ دتی آپ صفائی دی بولو نہ دتی آپ گواہی ہے امت دیاں ماواں دی جیڑا عشق محمد دے دعوے وچ سچائے جیڑا عشق محمد دے دعوے وچ سچائے او کردا گدائی ہے امت دیاں ماواں دے او کردا گدائی دیاں ماواں دی بولو نہ قسمت چمکا ماواں دی قسمت چمکائے ہے امت دیاں ماواں دی گستاخ تے کھلے گا اے بھید قیامت نو گستاخ تے کھلے گا اے بھید قیامت نو کتھے تیک رسائی ہے امت دیاں ماواں دی بولو نہ قسمت چمکا ماواں دی تے ماں باپ جدوں تیاں پتر اچھا کام کرن تے جنت وچ جزا پاندے نے قبر وچ جزا پاندے نے تے میں لکھی ہے میری ماں نو ظہیر رحمت دے رب دے وے جزا اے دی تواڈی کیا بات ہے بھئی پتر تواڈی کیا بات ہے تواڈے حسن سماعت دی اور تواڈے پاک ذوق دی کیا بات ہے میری ماں نو ظہیر رحمت رب دے وے جزا اے دی میری ماں نو ظہیر رحمت رب دے وے جزا اے دی میں شان سنائی ہے امت دیاں ماواں دی بولو نہ قسمت چمکائی ماواں دی رب شان ودھائی ہے امت دیاں ماواں دی اسلام زندہ باد پاکستان زندہ باد وما علینا الا البلاغ